ہاں ہائے اماں جی، میں تے تہانوں کھلانا نہیں سی۔ جداں کہ تہانوں پتہ وا کہ مینوں ایہناں چیزاں دا بڑا شوق آ تے اس واسطے تے میں جداں ہی دیکھدی آں کجھ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے اج دا ولاگ جیہڑا نا مغرب ہون والی اے تے اس ٹائم اسیں ولاگ شروع کیتا۔ کیوں کیتا؟ کیونکہ نا عمران دے سسٹر نا کل بہت زیادہ طبیعت خراب سی، کل وی سیگی تے اج تاں بہت زیادہ طبیعت خراب ہو گئی کہ ایمرجنسی سانوں نا ہاسپٹل لے کے جانا پیا۔ تے اس توں بعد نا کہ اج لے کے آئے، سارا دن یعنی کہ نا اوتھے گزریا۔ تے اماں جی وی سیگے تے اماں جی نوں عمران دوپہرے چھڈ گئے سی گھر تے میں نا اوتھے ہی ہن لے کے آئے مینوں۔ تے جدوں میں دیکھیا کہ گھر آئی آں تے گھر اماں جی نا بیٹھے آ مشین کڈھ کے تے اپنا نا کم کم سدھا کرن ڈئے، سلائیاں سلوئیاں لا رہے کپڑیاں نوں۔ تے میرے گلے دے وچ پتہ نہیں کی ہویا سی، مینوں اک دم ہی آن کے نا، میں نہ گلاس چکیا نہ کوئی، مینوں سرت رہی آ، بس سدھا ہی ڈھکن کھولیا کولر دا، کڈھ کے نا تے پانی پین لگ گئی کھول کے۔ تے سارے میرے بھین بھراواں نے نا دعا کرنی اے کہ سسٹر ساڈے آپی دی نا طبیعت جیہڑی اے نا سیٹ ہو جاوے، اللہ تعالیٰ تندرستی دیوے، صحت دیوے۔ کہ مطلب کہ زیادہ نا پریشانی اے سانوں ایہی گل دی سیگی کہ بہت زیادہ مطلب کہ جھٹکے جیہے پیندے سی، اس طرح کہ بیمار بہت زیادہ ہو گئی سیگی۔ تے بخار جیہڑا دماغ نوں چڑھ گیا سی، اس وجہ توں نا اسیں زیادہ پریشان سیگے۔ ہن اللہ تعالیٰ دا شکر اے کہ تھوڑا بہت بہتر آ۔ تے پتہ ہی نہیں چلدا، اک دم اچانک ہی نا ہن صحیح اے تے فیر اچانک دوئے ٹائم طبیعت زیادہ خراب ہو جاندی۔ جدوں واپسی آ رہے سی نا تے میرا دل کیتا کہ کجھ کھان پین دا تے نا ہلکا پھلکا ہو جاوے۔ تے فیر نا دکان وی نظر آئی، جس چ میں نا دو پاپڑاں دے نا پیکٹ لے لئے تے ہن میں ایہہ بیٹھ کے نا تے کھا لینی آں۔ جداں کہ تہانوں پتہ وا کہ مینوں ایہناں چیزاں دا بڑا شوق آ تے اس واسطے تے میں جداں ہی دیکھدی آں کوئی دکان، تھوڑی بہت مینوں چیز لینی ہوندی اے، بھاویں 5 دی لواں، بھاویں 10 روپے دی لواں۔ اماں جی، تسیں کھانی اے؟ موٹو پتلو کھانی اے؟ موٹو پتلو۔ دیکھو اوپر کی لکھیا ہے، موٹو کے سموسے اور پوپس لکھیا ہے۔ ایہدے کارٹون میں بڑے شوق نال دیکھدی ہوندی آں۔ نیپوس۔ آہ والی سموسی۔ آپاں دے گھر دے وچ ایداں دے سموسے ہوندے نکے۔ ہاں جی اماں جی، کداں دا سموسی؟ بڑے اچھے۔ ہاں ہائے اماں جی، میں تے تہانوں کھلانا نہیں سی کیونکہ ایہدے وچ تاں نمک مکس ہویا، نمک تہاڈے واسطے اچھا نہیں ہیگا۔ تہانوں بلڈ پریشر the وی مسئلہ وا۔ ہن کل مینوں نہ کہیو کہ تسیں خود ہی کہیا سی مینوں تھوڑا جیہا کھلا دیو، میں اس لئی کھلایا، بس میرے تے نہ الزام لائیو۔ مینوں نہیں، تیرے تے نہیں، مینوں ہور دے۔ دیکھ لو ہن ویورز، کہنا خود اماں جی کہہ رہے آ تے بعد چ اماں جی دی طبیعت خراب ہوئی نا تے بعد چ مینوں نہ اماں جی کہن، میرے بھین بھرا گواہ وا۔ اک ہور دے۔ ہلے مک گئی۔ صبح دا ناشتہ وغیرہ کر کے نا تے بنا کے گئی آں تے چلھے دی سواہ جیہڑی اوہ وی نہیں کڈھی ہیگی تے ہن میں چلھے دی سواہ وی کڈھ لینی اے کیونکہ صبح دا ایداں ہی پئی سواہ۔ تے دوسرے نمبر تے کہ اماں جی کول پچھدے آں کہ کولر، دوسرا گھڑے دے وچ پانی جیہڑا نا کس ٹائم the بھریا وا۔ تے اگر نہیں بھریا ہیگا، مطلب کہ تازہ، تے فیر میں دوبارہ ایہنوں دھو کے گھڑے چ بھردی پانی۔ اماں جی، پانی جیہڑا گھڑے دے وچ آ، ایہہ کدوں بھریا سیگا؟ بیٹا، ہن بھریا، گلاساں نال پانی بھر کے۔ میرے آن توں پہلے بھریا؟ ہاں جی۔ اماں جی، کولر دے وچ تاں ٹھنڈا پانی اے تے برف تے اپنے کول ہے نہیں سی، پر پانی کداں ٹھنڈا کیتا؟ ایویں سایاں نوں برف لئی تے وچ پانی پایا۔ صحیح ہو گیا۔ سایاں لوک مطلب کہ برف لیا کے ٹھنڈا پانی کیتا۔ صحیح۔ تے گھڑے چ پانی کس طریقے نال تسیں بھریا سیگا؟ کولر چ تے گھڑے چ؟ جیہڑی اوہ ہے۔ ہاں جی اماں جی، کداں بھریا؟ بیٹا، گلاساں نال بھریا۔ کین چوں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ میں وی سوچن ڈئی سی کہ اماں جی کلے ہونے، کداں پان گے پانی۔ گلاساں نال بیٹا بھریا اے۔ اچھا، چلو صحیح اے۔ الحمدللہ، دیکھو کہ اماں جی نے نا ساڈے آؤن توں پہلے پہلے نا ساریاں چارپائیاں وی، مطلب کہ دو چارپائیاں لاہ دتیاں وا تے اس توں علاوہ کرسی رکھ کے اتے کولر وی رکھ دتا تے صرف پکھا نہیں چکیا گیا، کیونکہ پکھا جیہڑا نا ساڈا فرشی اوہ ہیگا وزنی، اس واسطے اماں جی کول نہیں چکیا گیا۔ تے ہن اماں جی سلائی، اماں جی رہن دو ہن، کیونکہ ہنیرا ہو رہیا وا تے نظر نہیں آ رہیا ہن سانوں۔ اماں جی، میں صبح مشین تہانوں منجی تے رکھ دوں گی، ٹھنڈے ٹھنڈے سلائی کر لیو۔ نہیں بیٹا۔ اماں جی، من جاؤ، تسیں تھک جاؤ گے۔ بیٹا نہیں، تھوڑی جیہی رہنے پر رہ گیا۔ دیکھ لو اماں جی، تسیں میری گل نہیں مندے۔ بیٹا، تھوڑا جیہا رہ گیا۔ میں چک لینی اے مشین۔ ہاں۔ میں چک لینی۔ نہ بیٹا۔ بس اماں جی، مینوں چک لین دو بس، تسیں میرا کہنا نہیں مندے۔ صبح رکھ دوں گی، صبح۔ نہیں، تھوڑی جیہی رہ گئی۔ صبح نوں تسی سلائی کر لیو نا۔ اوہو، کر لیساں سویرے، کڈھ لواں، نکلدے پئے وچوں۔ ضد میں بڑی کیتی اے مشین چکن دی، پر اماں جی نہیں نا چکن دتی ہیگی۔ اماں جی کہندے بس مینوں سلائی کر کے ہی ہٹنا، پورا کر کے ہٹنا، فیر مشین چکی، بیٹا چکنی نہیں مشین۔ تے چلو جی، اماں جتے، میں ہاری۔ سالن میں صبح بنا کے رکھ گئی سیگی تے دیکھدی آں کہ خراب نہیں ہو گیا ہووے، ایہہ نہ ہووے دھپ پئی ہووے تاں سالن خراب ہو گیا، کیونکہ میں رکھ کے تے اوتھے گئی سی تاں اوتھے چھاں رہندی اے، ہن ایہہ پتہ نہیں۔ شکر اے، مینوں تے سالن صحیح لگ رہیا تے فیر وی نا اماں جی کول چیک کروا لیندی۔ اماں جی، سالن چیک کرو تے خراب تے نہیں ہویا؟ صحیح اے بیٹا، صحیح اے بیٹا۔ شکر الحمدللہ، سالن جیہڑا نا بنانا نہیں پینا۔ سالن جیہڑا نا رکھ دتا، کیونکہ اسی کھانا پینا نا اوتھے باہر ہی کر کے آ گئے سیگے تے سسٹر ول جدھر گئے سیگے، تے ہن جیہڑا نا کھانا سالن بچ گیا وا، تے ہن سالن جیہڑا نا صبح نوں انشاءاللہ ناشتے دے وچ کھاواں گے۔ تے باقی جیہڑا ہن مشین آ، اماں جی ہن تھک کے تے لمے پے گئے، تے ہن مشین جیہڑی آ میں چک لینی آ۔ اماں جی، تھک گئے؟ ہاں جی۔ میں ایسے وجہ توں کہیا سی، تہاڈے کول سلائی وی نہیں ہوئی، تسی مشین وی نہیں چکن دتی۔ اماں جی، ہن تسی تھک کے تے لمے پے گئے۔ تہانوں میں اودوں کہیا سیگا کہ اماں جی، مینوں مشین چک لین دیو، تسی تھک جانا۔ رات نوں تسی کہنا کہ میرے کمر چ درد ہوندی اے۔ تے دیکھیا، اس وجہ توں کہیا سی۔ ہن مشین چک رکھ داں کہ ہجے وی تسلی نہیں ہوئی؟ نہیں بیٹا، چک لو تے اوہ دھاگا ٹٹ گیا۔ کی ہویا سی مشین نوں؟ دھاگا ٹٹ گیا۔ اچھا، دھاگا ٹٹیا، اسی وجہ توں تسی مشین چھڈ دتی تے لمے بیٹھ گئے۔ چلو صحیح اے، میں صبح نوں رکھ دوں گی ایتھے ٹھنڈے ٹھنڈے باہر چارپائی تے۔ ویسے وی نھیرا نا، نھیرے چ نظر نہیں آؤنا سی اوہ وی سلائی سلوئی کتھے لگ رہی نہیں۔ تھوڑی اماں جی ادھر کریو، اپنے نوں۔ دنے تے کمرہ بڑا ٹھنڈا ہوندا وا تے سکون ہوندا ماحول۔ تے ایس ٹائم تے کمرہ این تندور طرح تپن ڈیا وا۔ چارپائیاں تے الحمدللہ میں لینس لگا دتیاں وا، تے ہن جیہڑا نا نھیرا بہت ہو گیا وا، تے ہن میں لائٹ جیہڑی لگا لینی آں۔ اسی آہ بلب جیہڑا نا لگا دئی دا، فیر جدوں دنے اسی لاہ دیندے ہاں، ایس ٹائم اسی لگائی۔ اصل چ نا اماں جی نوں نا، ہیگے بزرگ تے نا ٹھنڈ بہت لگدی اے رات نوں نا، ادھی رات ویلے ٹھنڈ ہو جاندی واقعی۔ تے فیر اس واسطے اماں جی دی چارپائی دے اپر چادر وچھائی دی تے اسی نہیں وچھاندے۔ الحمدللہ کپڑے جیہڑے نیں میں دھو لئے۔ وی جیہڑی نا بہت زیادہ تنگ کردی، کدی آندی کدی جاندی اے۔ تے فیر نا ایس واسطے کپڑے تھوڑے جیہے سیگے ہوئے، میں کہیا دھو لینی آں، کیونکہ فیر زیادہ ہو جان تے فیر ٹیوب ویل تے نہیں جایا جاندا، کیونکہ اوتھے فیر لوک ہوندے آ تے فیر کافی دور وی ٹیوب ویل ہوندا وا۔ تے ہور اک میں اپنی بھین بھراواں کول نا ریکویسٹ کرنا چاہنی آں کہ سارے میرے بھین بھراواں نے دعا کرنی اے ساڈی سسٹر واسطے، کیونکہ بہت زیادہ بیمار سیگے تے اوہناں واسطے دعا کرنی کہ اللہ تعالیٰ اوہناں نوں شفا دے دے، اللہ تعالیٰ صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، اللہ تعالیٰ اوہناں دا سایہ ہمیشہ اپنے بچیاں تے فیملی تے سلامت رکھے۔ آمین ثم آمین۔ سو ہو سکدا کہ کسے وی بھین بھرا دی دعا اللہ تعالیٰ قبول کر لوے۔ تے اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔